جی السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے امید کردے آں کہ سجن ویر اپنے سارے صحت و تندرست ہون گے جناب۔ تے جے کوئی دوست ویر دی طبیعت نہیں ٹھیک تاں اوہدی اسی صحت تے تندرستی واسطے دعا گو آں جناب۔ تے کل بروز جمعرات اوہ امب تھلے کھلو کے ویڈیو بنائی سی، ٹھیک اے، مونسٹر دی۔ تے الحمدللہ جناب، ایہہ اپنا اک راجہ انصر بھائی نیں، ٹھیک اے، اوہناں کول جا رہیا اج منڈی بہاؤالدین۔ تے بھائی ذرا لے کے نا واک شاک کرا رہیا اندر ایہنوں۔ وقاص بھائی آ گئے نیں، چھڈن چلے آ گڈی تے۔ تے انشاءاللہ تعالیٰ مونسٹر تک جا رہیا۔ گرمی اس کر کے جناب، تہانوں جس طرح دسدے آں کہ ساڈے کول ساریاں سہولتاں موجود نیں۔ تے تسی ہوم ڈلیوری لینا چاہو تے ایہہ ہوم ڈلیوری اے، ٹھیک اے۔ اوہناں نے اس چیز دا خرچہ دتا، پیسے دتے تے الحمدللہ سیفلی جیہڑا ہیگا اللہ اوہنوں خیر خیریت نال لے کے جاوے تے اوہناں دے حوالے کراں گے۔ تے اوہ مونسٹر نوں چکر شکر لوا رہے آں جناب، ٹھیک اے۔ ایدھر لیا چھاں تے۔ لا لیا سٹینڈ سٹونڈ لا لیا ایہنے، ہیں؟ ہن ظاہری گل، ہن کڈھیا نا باہر، پیشاب شوب تے کرنا ای اوہنے۔ آ رہیا جے مونسٹر، ٹھیک اے۔ ایتھے کھڑا کریں چھاں تے، بس ڈک کے رکھیں، ڈک کے رکھیں ایتھے، ٹھیک اے۔ ایہہ جی مونسٹر اج جا رہیا، اللہ خیر کرے، اپنا منڈی بہاؤالدین، اپنا راجہ انصر صاحب کول، ٹھیک اے۔ تے کل ای ماشاءاللہ اوہناں نے ویڈیو ویکھی اے تے جناب اوہناں نے کہیا جی جناب دینا جے نہیں کسے نوں مونسٹر، تے مونسٹر سانوں ای دینا جے۔ تے اوہ بھائی اوہناں نے لے لیا جی، تے وقاص بھائی چھڈن جا رہے آ، ٹھیک اے۔ تے ایہہ مونسٹر انشاءاللہ تعالیٰ ہن جا رہیا، اللہ خیر و خیریت نال ایہنوں لے کے جاوے۔ تے لاؤ ہن چکر شکر، سٹینڈ سٹونڈ لواؤ، اوہ دھریکاں تھلے لے جانا، فیر چھاں آ۔ 2 منٹ کھلا ای چھڈ دیندا، ایہنے کر لینا سی آپے ای۔ ایہنے کیہڑا جانا کتے۔ آہو، ایہہ وی رولا آ جاندا بڑا نا کہ ہن ایہنے کوئی کتا دیکھ لیا تے جس نال جیہڑا تے ایہدی غلامی برداشت کردا، اوہنوں تے کچھ نہیں کہندا ہیگا۔ جیہڑا ایہناں نخرے نخرے کردا نا، تے اوہنوں تے فیر مونسٹر اک واری دسدا اپنی تسلی کرا کے۔ ٹھیک اے۔ پلاس کتھے بابا؟ پلاس اندر ای پیا، میں لے کے آنا۔ اوہ پن گھٹنی ایہدی نا، آہ گلے والی جیہڑی ہیگی اے۔ تے تسی وقاص بھائی اندر چیک کراؤ تے میں پلاس لے کے آنا، ٹھیک اے۔ آہ لو پھڑو کیمرہ، ویڈیو بناؤ ذرا۔ یہ دیکھیں جناب، مونسٹر اینڈ گینگسٹر۔ بند کر دیو۔ بٹن۔ سٹارٹ رکھ دے۔ تے جی فرینڈز، آہ مونسٹر جناب آ جا رہیا، رکھن لگے گڈی چ۔ ادھر آ مونسٹر، پرے ہو جا۔ بسم اللہ جی، اللہ اوہناں دے نصیباں چ کرے جی۔ چل چل چل، ہن اے سی چل جانا، گڈی ٹھنڈی ہو جانی۔ کتھے ایہدی کنڈی؟ لو جی، ایہہ جی مونسٹر۔ ایہہ لیو جی، دکھا دیو جی۔ ٹھیک اے جی، ایہہ رکھ دتا جے مونسٹر گڈی دے وچ۔ اللہ خیر کرے، جا رہیا جی راجہ انصر بھائی دے کول منڈی بہاؤالدین۔ تسی وقاص صاحب گڈی دا مارو سیلف تے کرو سٹارٹ تے اوہناں نال رابطہ کر لیو، اوہناں دے بھائی دے نال۔ ٹھیک اے، وقاص بھائی لے کے جا رہے نیں، اللہ خیر کرے۔ ٹھیک اے وقاص صاحب، ہن تہاڈی ذمہ داری اے، اج اسی نہیں جا سکدے جناب تہاڈے نال۔ اللہ خیر کرے بابا۔ ٹھیک اے جی، چینل نوں لائک سبسکرائب کروا دیو اک دفعہ ذرا۔ جناب، اس چینل نوں سبسکرائب وی کرو، لائک we کرو، کمنٹس وی کرو تے شیئر وی کرو۔ وقاص صاحب، اسی کم خوب انجوائے وی کرو۔ صحیح کریدا کہ دو نمبر کم کریدا؟ جناب، اک نمبر الحمدللہ کم ہو رہیا ماشاءاللہ، 2-2.5 سال توں میں تہاڈے نال ہاں جناب۔ کدی کسے نال ہیر فیر کیتی ہووے؟ نہیں، نہیں، الحمدللہ۔ کدی کسے نال کوئی دو نمبری کیتی ہووے؟ اللہ دا لکھ لکھ شکر ہے کہ بہترین جا رہے ہیں ماشاءاللہ۔ چلو، اللہ پاک تہانوں خیر نال پہنچاوے۔ گرمی بڑی، سیلف مارو ذرا، اے سی چلا کے ٹھنڈا کر دیو مونسٹر نوں اک دفعہ۔ آپ ٹھنڈے ہونا بھائی، روزہ ہے۔ تے مونسٹر وی ٹھنڈے کر لا نال۔ تے اللہ پاک ایہناں نوں جی خیر نال لے کے جاوے، ٹھیک اے۔ ایہہ جا رہیا جی ساڈا اج مونسٹر، تیاری ہیگی آ۔ تے بس انشاءاللہ۔ اوہ ٹرانسفر ہو گیا، پیسے تہانوں آ گئے نیں۔ ہاں، 92 پنڈ جانا جی تسی۔ ٹھیک اے، 92 پنڈ جانا، جتھے اوہ چوک نہیں ہوندا جیہڑا مسجد والا وڈا جیہا، پتا لگ گیا جی؟ مسجد دے نال ای دکان ہیگی، اوہدے کول مل جانے۔ کنے بھیجے نیں؟ میں نو کیتا تہانوں، باقی آن کے کراں گے۔ ہاں، پہنچو خیر نال۔ چلو جی، اللہ خیر کرے جی۔ ٹھیک اے، چلے نیں وقاص بھائی۔ بائے بائے مونسٹر، بائے بائے۔ اک دفعہ پہلے ویڈیو بنائی سی، مونسٹر گیا تے اودوں تے چلو اپنے بندیاں کول گیا سی، ہن مونسٹر پکا پکا ای چلا گیا۔ اے مونسٹر، تیریاں یاداں ای رہ جانیاں۔ دینا نہیں سی میں مونسٹر، میں کہیا یار میرے کول دو میل پہلے ہو گئے آ، میں لڑنا بڑا سیگا۔ اس کر کے فیر امید اے کہ انشاءاللہ اک اچھے ہتھاں چ گیا وا، اک اچھے ٹیک کیئر فیملی دے کول گیا وا، اک اچھے شوقین دے کول گیا تے خوش ہو کے دتا جناب، دعاواں دے نال۔ اللہ اوہناں دے نصیب مقدراں چ کرے، اوہناں دا شوق سلامت رہوے، اوہناں دی اک بریڈ اچھی بنے۔ تے اسے طرح کم کری دا نیک نیتی ایمانداری دے نال۔ تے جمعۃ المبارک دا دن آ جناب، جمعہ پڑھ کے آ کے تے اوہ توں بعد رکھوا تا۔ I hope کہ اج دا وی لاگ اچھا لگا ہوئے گا، ساڈا پیٹ تہانوں اچھا لگا ہوئے گا۔ اسے طرح کہنا کہ جے کوئی ویر شوق کرنا چاہندا ہووے، ساڈے نال رابطہ کر سکدا، ٹھیک اے۔ اسیں اسے طرح دا اچھا اچھا شوق کرواواں گے جناب۔ نمبر سکرین تے چل رہیا، رابطہ کر سکدے او، ٹھیک اے۔ کارگو کہو گے، بس دے ذریعے کارگو ہو جائے گا، تے جے اپنا ہوم ڈلیوری کہو گے تے ہوم ڈلیوری وی ہو جائے گی۔ اجازت دیو اپنے ویر نوں فیر، اللہ حافظ۔ ارسلان بھائی، ایہہ جناب ایہناں دی امانت راجہ صاحب نے بھیجی۔ ایہہ جناب ایہناں دی محبت۔ زین بھائی، کیسا لگا جناب جانور تہانوں؟ ٹھیک اے جی۔ لو جی، خیر، چلو پرے، کتیاں کولوں بچانا، چلو اگے لے کے چلو۔ تے ایہہ جناب اسیں منزلِ مقصود تے پہنچ گئے، اللہ خیر کرے۔ چلو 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 ادھر۔ اوئے نہ، ایہدے لاگے نہیں کھڑنا ایہنوں۔ اوئے، کتے نال لگے نیں، کتے پٹ دینے نیں سارے۔ اوئے کتے، کتے پرے کر دے۔ لے، چلو۔ لو جناب، زین بھائی دے گھر اسیں پہنچ گئے جناب۔ ایہہ مونسٹر جناب جا رہیا۔ لو جی، ایئرپورٹ نال پہنچ گیا۔ راجہ صاحب نے جناب ایہہ ایہناں واسطے بھیجیا جی۔ تے لو جی، ارسلان بھائی بقایا تسیں ایہنوں بنا کے تے سینڈ کر دینا۔